متوقع جیہڑا اونر اوہ کون ہو سکدا اے، یا فیر علی ترین نوں اسیں دوبارہ ویکھاں گے کہ جی اوہناں نے ٹیم پرچیز کر لئی اے؟ دیکھو جی مفاد بھائی، اگر دیکھیے علی ترین تے ملتان سلطان، تاں ایہناں دوناں دا تعلق جیہڑا بڑا گہرا اے، کیونکہ علی ترین نے ملتان سلطان واسطے بڑی محنت کیتی تے علی ترین کہندے نیں کہ ملتان سلطان نوں، کیونکہ ساؤتھ پنجاب دی اک پہچان بن گئی اے، ایہنوں خریدن واسطے میں جی جان دی کوشش کراں گا۔ کل اوہناں نے اک، جداں ہی پاکستان کرکٹ بورڈ تے پاکستان سپر لیگ دی طرفوں اک بیان وی جاری ہویا سی کہ شاید ملتان سلطان نوں PSL 11 توں پہلے پہلے ویچ دئیے، بولی کر دتی جاوے اوہدی۔ تے علی ترین نے کل اک میٹنگ وی چیئر کیتی، اوہدے چ اوہناں دی فنانشل ٹیم وی سیگی، باقی اوہناں دی ٹیم دے لوک وی سیگے تے اوہناں نے ایہی فیصلہ کیتا کہ فیملی نے ایہی فیصلہ کیتا سی کہ جیہڑی نویاں دو ٹیماں دی بولی ہو رہی سی، اوہناں چ اوہناں نے ودڈرا کر لیا سی، لیکن جیہڑی ملتان سلطان اے، کیونکہ اوہناں نے بڑی محنت کیتی اے، اوہدا پہچان وی جنوبی پنجاب دی اے، تے اوہدے واسطے اوہ دوبارہ بولی دین گے۔ جنی اتے بولی جائے گی، اوہ جان گے تے ملتان سلطان نوں ہر قیمت تے خریدن گے۔ 99% چانس نیں کہ نویں جیہڑے ملتان سلطان دا اونر ہوئے گا، اوہ علی ترین ہی ہوئے گا، کیونکہ علی ترین دی کوشش اے کہ میں ملتان سلطان نوں خریداں تے ملتان سلطان نال اوویں اوہناں دی محبت بہت زیادہ اے، لگاؤ بہت زیادہ اے۔ جنوبی پنجاب دے لوک وی علی ترین نوں بہت زیادہ پسند کردے نیں کہ اوہناں نے ملتان سلطان واسطے بڑا ورک کیتا۔ ملتان دے میچز ملتان کرکٹ سٹیڈیم لیاؤن واسطے علی ترین ہمیشہ پاکستان کرکٹ بورڈ نال، پاکستان سپر لیگ دی انتظامیہ نال وی بحث کردے سی کہ ملتان نوں زیادہ توں زیادہ میچ ملتان ہی دؤ، کیونکہ ہوم گراؤنڈ وی اے تے اوتھے عوام وی بہت زیادہ آندی اے، کرکٹ لورز وی بہت زیادہ۔ لیکن PCB دے نال جیہڑے معاملات رہے نیں علی ترین دے، حامد صاحب، اوہ تے فیر اختلافات نظر آئے نیں سانوں۔ میٹنگ وچ نہیں جاندے سیگے تے جیہڑا شو کاز نوٹس بھیجیا، اوہ وی اوہناں نے پھاڑ کے سٹ تا سیگا۔ تے ہن تہانوں لگدا اے کہ اختلافات پس پردہ رکھ کر ایہہ بولی وچ شامل ہون گے اوہ؟ جی بالکل، دیکھو چیئرمین کرکٹ بورڈ محسن نقوی نے وی کہیا سی اودوں پریس کانفرنس وچ کہ اگر علی ترین آندے نیں بولی واسطے، اسیں اوہناں نوں ویلکم کراں گے، بولی دین۔ اوہناں دی جیہڑی کمپنی سی اوہ وی کلیئر کر دتی گئی سی بولی واسطے، لیکن علی ترین نے فیر عین ٹائم تے اپنی فیملی دے مشورے دے نال ودڈرا کر لیا سی بولی، کیونکہ میں نویں ٹیماں واسطے بولی نہیں جاواں گا۔ جدوں ملتان سلطان ویچن واسطے آئی جائے گی، فیر میں اوہنوں دوبارہ خریدن واسطے ہر جی جان دی کوشش کراں گا۔ ہن وی اوہناں نے کل اک اپنی میٹنگ چیئر کیتی، جیہدے فنانشل ٹیم وی سی، اوہناں دے باقی دو لوک وی سیگے، فیملی دے ممبرز وی سیگے۔ اوہناں چ ایہی ڈیسائیڈ کیتا گیا کہ علی ترین دوبارہ ملتان سلطان نوں خریدن واسطے بولی وچ بیٹھن گے اور جنی زیادہ بولی جائے گی، اوہ کوشش کرن گے کہ ملتان سلطان نوں دوبارہ خریدن، کیونکہ پہلے علی ترین the mind سی کہ ملتان سلطان دی جیہڑی قیمت اے اوہ 110 ارب روپیہ اے، 110 کروڑ روپیہ اے۔ ایسے واسطے اوہ کہہ رہے سی کہ بہت زیادہ قیمت اے، لیکن ہن جیہڑی دو نویں ٹیماں وکیاں نیں، سیالکوٹ تے حیدرآباد، 175 تے 185 کروڑ وچ، ہن علی ترین نوں وی نظر آ رہیا کہ ایہہ ملتان سلطان اوہناں نوں 200 کروڑ دے لگ بھگ خریدنی پئے گی۔ پہلے اوہناں the mind سی کہ PSL جیہڑی انتظامیہ اوہناں نال بارگین کر کے میں ایہنوں اپنی ٹیم نوں پچھے لے جاواں، لیکن ہن اوہناں نوں ڈبل اماؤنٹ دینی پئے گی، کیونکہ جیہڑے پرچیزر نیں اوہ وی بڑے خواہاں نیں، کیونکہ پاکستان سپر لیگ اے اوہ وڈے توں وڈا برانڈ بندی جا رہی اے، جیہدی وجہ توں جیہڑے تسیں دیکھ رہے ہو کہ ملٹی نیشنل کمپنیاں وی آئیاں اس دفعہ بولی چ، اوہناں نے ودھ توں ودھ قیمت لائی تاکہ پاکستان سپر لیگ دی ٹیم خریدی جاوے۔ ہن علی ترین نوں وی 200 کروڑ دے لگ بھگ جیہڑی اے ملتان سلطان خریدنی پئے گی۔ بالکل۔ اچھا حامد صاحب، تے PCB نے فیر ایہہ پہلے فیصلہ کیوں کیتا کہ جی اسیں آپ سارے معاملہ چلاواں گے؟ تہانوں پتہ اے مینجمنٹ وچ عبدالرزاق نوں وی شامل کیتا تے توفیق عمر نوں وی شامل کیتا گیا، لیکن ہن جا کے PCB نے اپنا سٹانس کیوں بدلیا، کوئی you turn لے لیا کہ جی ایہدی ہن ملتان دی وی بولی کرا دئیے ٹائمو ٹائم؟ دیکھو جی، پاکستان سپر لیگ دی انتظامیہ جدوں بولی اماؤنٹ، ٹیماں the amount دیکھی، نویں ٹیماں دی، 175 کروڑ، 185 کروڑ، تے اوس توں بعد جیہڑے CEO نیں سلمان نصیر، اوہناں نے اوس دن وی سٹیج تے کھڑے ہوئے کہیا سی مذاق وچ کہ ملتان لگے ہتھ سٹیج سجیا ہویا کہ ملتان سلطان دی وی بولی کر دئیے، لیکن فیر محسن نقوی صاحب نے کہیا اسیں ہلے ایہناں معاملات دیکھ رہے ہاں۔ فیر اوہناں نے اگوں کہیا کہ ایہہ مذاق دی گل سی، لیکن اسیں چاہ رہے ہاں کہ PSL 11 توں پہلے پہلے ملتان سلطان دی وی بولی کر دئیے۔ فیر سلمان نصیر جیہڑے CEO نیں پاکستان سپر لیگ دے، اوہناں نے PCB دے جیہڑے چیئرمین نیں محسن نقوی، اوہناں نوں رضامند کرن دی کوشش کر رہے نیں تاکہ PSL 11 توں پہلے پہلے ملتان سلطان فروخت ہو جائے تے PCB نوں اک وڈی اماؤنٹ آ جاوے، جیہڑی چھٹی ٹیم سی ملتان سلطان اوہدی مد چ، تے اک بڑی اماؤنٹ ہوئے گی، کیونکہ 200 کروڑ دے لگ بھگ ایہہ ٹیم ہوئے گی۔ فیر جیہڑی پاکستان سپر لیگ دی انتظامیہ نے کہیا سی کہ اسیں ملتان سلطان نوں خود ہینڈ اوور کر لاں گے، اوتھے بڑے اخراجات نیں، بڑے معاملات نیں۔ اس توں پاکستان سپر لیگ، پاکستان کرکٹ بورڈ چاہ رہیا کہ ایہنوں ویچ کے اسیں زیادہ اماؤنٹ we آ جائے، ساڈی ذمہ داریاں وی گھٹ ہو جان۔ بالکل، ساڈی وی ایہہ دعا اے حامد صاحب کہ ملتان سلطان دی ٹیم ایس سیزن وچ اپنا جلوہ دکھائے، کیونکہ تہانوں پتہ اے جنوبی پنجاب دی نمائندگی کردی اے تے ساڈے سب دی فیورٹ اے۔ تے علی ترین ہوون یا جیہڑے وی اونر ہوون، ساڈیاں نیک تمنا اوہناں دے نال نیں۔